بابا دروازہ بند کر دو کہ ناراض نہ ہو تے دروازہ بند کر دو۔ اکبر دے بابا ایک گل کرن دے بعد میں اماں دے خیمے دو ٹر پیا۔ اکبر دے بابا او خیمہ ماں دا ایتھے اندھیرے چ میں کھڑا ہو گیا۔ ایک قدم چاواں پھر رک جاواں، پھر قدم چاواں پھر رک جاواں۔ میرے ذہن چ بھی اج میں ماں نو ماں سڑیا متا اماں ناراض ہو جاوے۔ شامل ہو سارے میں جملہ آکھاں جیندے رہے تے باقی ڈیوٹیاں تیرے واسطے حاضر ہو سا 8 دسمبر حاضر ہو سا 11 مئی حاضر ہو سا 3 نومبر حاضر ہونے 24 نومبر جڑے میرے وعدے میں جناب دی نوکری واسطے میرا جملہ سمجھی۔ اکبر دے بابا ایک قدم چاواں پھر پیچھے رک جاواں، پھر چاواں بابر تے پھر پیچھے رک جاواں۔ اکبر دے بابا اچانک منظر بدل گیا۔ میری ماں پہلے مصلی تے آئی، چراغ روشن آئی، بابے دے درجات بلند ہونی، چراغ روشن آئی، پھر میری ماں اٹھی تے میری ماں سر تے قرآن رکھیا۔ اکبر دے بابا خیمے دے بوئے تے آ کے پیا دی اللہ اسے پاک قرآن دا واسطہ ہی اج تے اکبر ملا۔ علی اکبر دے بابا دعا نہیں مقیم ہاتھ متھے تے رکھیا۔ میں آکھیا اماں میرا سلام، مینوں آدھی بھول گئی ہے ماں دا خیمہ پیچھے رہ گیا۔ میں آکھیا نہیں اماں اج میں تانوں ملن آیا۔ اکبر دے بابا ملن دا نام ہے آدھی دس سید نو کہیں دسیا جو میں تیری ماں ہاں۔ میں آکھیا چاچے غازی دسیا تسا میری اماں ہو۔ علی اکبر دے بابا غازی دا نام ہے دعا دے دراز کر کے دیا اللہ شالا غازی دی نسل قیامت گوا جدا ہاتھ نال یودا ماتم آوے میں لفظ نہ لفظ اٹھا۔ اکبر دے بابا دعا منگن دے بعد اماں میرا بازو رپیا خیمے دے اندر آئیے۔ اکبر دے بابا زمین دے بے کے جھولی بنا کے دیے ایک باری میری جھولی سمپا۔ میں آکھایا اماں جھولی جنادان سمندر میں 18 سالہ دا جوانا۔ اکبر دے بابا میں ماں دی جھولی شرکھیا۔ میں نوا دی اکبر میرا دل لئی تو کچھ منگے تے میں تینوں دیوا۔ اکبر دے بابا مینوں موقع ملیا میں ماں دے گل چبائی پا کیا کیا مینوں موت دی اجازت دے تے میرے پاس وے کیا دی نہیں موت منگی دی ہن کرو ماتام ماں ماتام ماشاءاللہ دا پتی۔ علی اکبر دے ماتمی دا جدا ہاتھ نکی حوصلہ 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 بھیرا دے درجات بلند ہونی لکھ لکھ وریا کا حال دی ہاتھ کھلانا میں بیٹھ کرا۔ اکبر دے بابا میرے پاس وے کیا دی نہیں موت منگی دی ماں ماتام ماشاءاللہ دا پتا رے جوانے تائے ٹور وجڑے ملک جی اجازت ہے میں اگلا وین سید کر جاوا۔ علی اکبر دے بابا میرے ماں کیا میرے ماں سڑ میں ماں سڑیا میرے موت دی اجازت دیتی نے پھر میرے آدھی 18 سال میں تیرے کپڑے بڑھائے۔ اکبر میں جان دیا وقت ہے کوئی نہیں ہنڈا تو سکتا نہیں۔ اکبر میرا دل ہے میرے ہتھاں دے بڑے چولے ایک واری پا کے دکھا میری سینو تیرے پتر دامات میں نہیں جدا ہاتھ نہ لے اس ماتم نہ کیتا۔ اکبر دے بابا چولے پا کے ٹر دریاں میری 4 سالوں دی بہن سکینہ کدے سجیوں منہ میں دیے کدے کھپیوں میں دیے۔ اکبر دے بابا وہ 7ویں کنات چاہیے مدینے دے پاس منہ کر کے دیے لگ نظر گئی ہے تیرے یا حسین اکبر نان جل دیا۔ رو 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 جناب علی اکبر دا رو جناب علی اکبر دا رو جناب جی سیدہ پتران دے شارون رو لے جناب علی اکبر دا اے او شہید جناب جتے حسین بڑا اوکھا پہنچیا جے شامل ہو جب تک میں ناکشا جنازہ ناسی۔ اکبر دے بابا ماں پوشاک پوائی ہے نال لے خیمے چوازی ہے میرے خیمے چا گانا میں بلنا جب تک میں ناکھا جنازہ ناوے لالا جب تک میں ناکھا جنازہ ناوے۔ اکبر دے بابا ماں پوشاک پوائی ہے نال لے خیمے کیا پھوپھی میں نو گانا بنیا وات نال لے خیمے کیا ہے پھوپھی میری کمر بدائی ہے وات نال لے خیمے کیا پھوپھی میں نو شیرہ پایا میرا دل لے بزرگان دا مورا لبن چھڑاوا۔ اکبر دے بابا ماں شہرہ پایا شبیر ادنا اکبر پاگ میں بلدا شبیر پاگ بنی ہے سیال کو ڈالیا ہویا کیا ہے تمہیں چھے کڑی واری مسا
اکبر دیا کھڑا پتارن حوصلہ بزرگین ہاتھ رکھو بزرگوں کے ہاتھ رکھو حوصلہ حوصلہ مدد جی حوصلہ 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 سجادہ حوصلہ حوصلہ میں لکھ واری پڑھ دینا تمہیں چھے کڑی واری مسا اکبر دیا کھڑا پتارن پاگا بدواوے شہر دی جادے اکبر دی کھڑا تا تو لہنگا کبلاوے ایو منظر وے اتھو تائیں سوکھا ہا اوکھا ہے ویرون اچھا ہاتھ نمبر میں نو کرا سمر بھیڑا بار بار پیادہ بھیڑا وانی ملاقات سنا پھر اکبر دلان پڑھتے جنازہ پھر منگاویں اوکھا ہے میں ممبر تے پیادہ اوکھا ہے سب تو اوکھے اس مضمون ہے سب تو اوکھی چیز ہے علی اکبر دا ٹورنا بابا جی میری گواہی دینا ایڈا سونا پتر کوئی ٹور نہ سوکا اس پورے مضمون علی اکبر دا ٹورنا سب تو اوکھے چلو ترے ودے پڑھداں ترے ودیاں دے بعد علی اکبر دا لان دی شطر ضرور رکھاں گا 36 ودن علی اکبر دے 36 جے چو 17 صرف پیو نال ایک باری ٹردے سیدہ دے والا مینو ہاتھ چما پھر ٹردے سیدہ دے والا مینو داڑھی چما پھر ٹردے سیدہ دے والا مینو سینہ چما پھر ٹردے سیدہ دے والا مینو اکھا چما چلا جائے بندہ جڑا مجلس چیتے ماتم نہیں کر سکیا ناوی باری اکبر دا گھوڑا ٹری ہے شبیر پچھے دھوڑی ہے غازی ٹپے تو لہے آیا ہے ہاتھ بن کے پیادے کیوں ٹر دے پترا ردی کانڈوے دائیں ساڑھ مار کے پترا ہاتھ جا کے سر تے رکھ میں جنو غازی دا جواب چھڑاوا غازی دے پتر دے پچھے نہ جا بھج دایا حسین مٹی دے بہ گئی ہے کہ رو کے پیادہ کور وجہ کبارا میری نب ویسی میری زندگی یا حسین میری زندگی دا دیو اجازت پورا مجمع اگلا ویڈا پڑا دیو ہاتھ چاہ کے ہاتھاں دی زیارت کرا دے اجازت میں اگلا ویدہ پڑھا یا کوئی نہ جتنے سکے پھرا مجلس چاہے ہو تینو واسطہ علی اکبر دا پھرا دی زندگی کان ہائے کر لینا جنہ دے پردیش جنہوں دی محافظت لی ہائے کر لینا جنہ دے دنیا تو چلے گئے انہوں دی بلندی درجات لی ہائے کر لینا میرا مولا انہوں نوہائے دی توفیق دے میں الہ دے آکھن دے پڑھ رہیا اکبر دا گھوڑا ٹریا فضا دیے پچھے ویگا اکبر موڑ کے ڈٹھائے فضا کنات چاہیے سجاد چھوٹیاں دے آخر دے آدھے سارے ٹرے ویندے ہو اکے گل دا جواب دے ہو میں رنڑا شاہ بسم اللہ سید حوصلے نال اگلا ویدہ اس تو حوصلہ اللہ بھرا دے درجات بلند کری اللہ بھرا دے درجات بلند کری اگلا ویدہ پڑھا یا کوئی نہ ذاکری دا ایک بابا قبلہ حاجی ناصر عباس نوتک صاحب میں دعا مانگے جا رہے ہیں اللہ انہوں دے درجات بلند کرے اللہ انہوں دے بچڑے دے نصیب اچھے کرے بڑا اوکھائی سمر عباس اوکھائی میں پڑھ دینا انہیں برداشت نہیں کرنا گرمی دا موسم ہے حاجی صاحب فرمائیں نے فضا صاحب روایت کر دیئے بڑی اوکھی گل جملے لائیے فضا صاحب روایت کر دیئے جدو میں اس سیدان دے ویڑے چاہیے آلیہ دا بچپنا نبی ترین میں آلیہ نو روندہ رکھا بطول دیاں پچھلیاں ٹوٹیاں میں آلیہ نو روندہ رکھا علی نو ضرب لگی میں آلیہ نو روندہ رکھا اور پیادہ بندہ مجلس جو چلا جائے جڑا علی اکبر نو نہیں روندہ فضا دیئے وطن چھوڑیا میں آلیہ نو روندہ رکھا احرام توڑے میں آلیہ نو روندہ رکھا فضا دیئے زندگی چ پہلی باری اکبر دے گھوڑے نال میں آلیہ نو بچ دیا بیٹھی ہے تے رو کے بھیا دیئے تیرا وعدہ میرا چان بچڑا تیرا رات نو میا بس کریے علی اکبر دا لان نہ پڑا دیو اجازت ہے یادن علی اکبر دا لان پڑا علی اکبر دا لان پڑا یا چھوڑ دے ماں جنازہ مگاوا بولو
سارے ماتمی تین واسطہ علی اکبر دا مینوں دے اجازت جدا ہاتھ نالے ہاتھ چاہ کے ایک باری اجازت دیو علی اکبر دا لان سناوا آیا علی اکبر میدان لیا قرآن میں سر تے رکھ لینا سونی جنگ پہ کرتا ایک کتے دا بچہ سامنے آیا آدھے تو جنگ پہ کر دے پچھے وے ایک ماں دے خیمے نو آگ لگ گئی ہے اکبر موڑ کے دکھائے کتے نیزہ ماری ہے حسین دا پتر زمین دی آیا ہے رو کے سیدہ دے کہیں دکھا ہوئے میرے اکبر نو مسجد اقصا تو لاندہ انجنا لانا ہاتھ سر دے آوے وین کر دے آؤ ہاتھ سر دے آوے لاش خیمے آئیے رو کے ماں پہ یدی زہرہ آزا جا اللہ وسا اکبر دے سینے تو ذرا ہٹا ہٹا اچھا رستہ دینا علی اکبر دے جنازے نو میرے نیڑے لے آؤ بھائی میرے نیڑے لے آؤ کوئی مادی سگرانو آکھ تیرا ویر مر گئے تاگا لہا آکھو ہائے علی اکبر اچھا لالا رو کے پیا دیئے بنجے کوئی مادی مجبور پہ کر دے میں اتھائی چھوڑوا لیکن انہاں آکیا تے صدر آدھا ایک باری ہاتھ چاہ کے سر تے رکھ جدہ ہاتھ نہ لیو دا سر تے آوے ایسا ویڑ کی تا کربلا حل گئی ہے رو کے پیا دی شادی لا تھائی لگ پر تھی گئی لگ